السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدنا علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك الفضل من الله وكفى بالله عليما. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا سرور کون و مقام کل کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی رونق اور بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اور اطہر تے پنجویں سپارے چو ایک آیات اور او دے نال ایک اور چھوٹی جی آیات تواڈے سامنے میں تلاوت فرمائیاں نے. اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انہاں آیات دے تحت ہی چند گزارشات تساں احباب دے سامنے پیش کرن دی کوشش کرانگا. میں دعا کرنا اللہ پاک میری حاضری اور تواڈے ساریاں دی تشریف آوری نو اللہ احکم الحاکمین اپنے دربار اندر شرف قبولیت نال مقبول و منظور فرمائے. اللہ پاک نے مینوں پھر ایک بار ڈاکٹر صاحب دی دعوت دے تساں دے چہرے دی زیارت دا موقع فراہم فرمایا ہے. میں بڑا خوش ہویا ہوں دی مسجد دیکھی ماشاءاللہ پہلے نالوں کافی بہترین ماشاءاللہ تصویر بھی ہو چکی خوبصورت بھی ہو چکی. میں آغاز دے اندر ہی دعا کر دینا اللہ جنہ لوکاں نے تیرا ایڈا سونا گھر بنا دیتا ہے اللہ تو انہاں دی دنیا آخرت بہتر فرما. حضرات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ دی جدو خدمت کرنے واسطے آئے 9-10 سال دی عمر سی. 9-10 سال ہی خدمت کرن دا موقع ملیا. اللہ دے محبوب پیغمبر دنیا تو چلے گئے. آپ دے بعد کافی عرصہ زندہ رہے تو فرما دے رہے کوئی رات میری ایسی نہیں گزری آپ دے جان دے بعد کہ جس رات مینوں محبوب دی زیارت نہ ہوئی ہو. آپ دے جان دے بعد ہر رات مینوں مصطفیٰ دی زیارت ہوئی ہے. بہت بڑے شرف دی بات ہے, بہت بڑے عذاب دی بات ہے. سانوں بھی ماشاءاللہ 10-20 سال 15 سال ہو چلے نمازاں پڑھ دے, سانوں اجے تک یہ شرف کیوں نہیں حاصل ہویا کہ سانوں
اجے وہ تڑپ نہیں، محبت نہیں، وہ حب نہیں، وہ چاہت نہیں۔ یہ چاہت ہی پیدا کرنے واسطے، یہ حب ہی پیدا کرنے واسطے اج دا خطبے دا میں عنوان رکھے ہیں۔ دوسری حدیث سنو، ایک بندے نے ہاتھ تے سونے دی انگوٹھی پائی ہے، اللہ دے محبوب پیغمبر نے اتار کے سٹ دیتی کہ مرداں تے سونا حرام ہے۔ آپ چلے گئے نے، ساتھیاں کیا اٹھا کے گھر لے جا، انہیں کیا جنہوں مصطفیٰ نے سٹ دیتا ہے میں انہوں چکنا بھی گوارا۔ انہاں سونے دی انگوٹھی سٹ دیتی، ساڑھے کو نسوار نہیں چھوٹ دی، سگریٹ نہیں چھوٹ دے، اے معمولی جنہیں بیماریاں سانوں جنہ دا بہت بڑا نقصان ہے، اسی انہاں تو کیوں پرہیز نہیں کر دے؟ رمضان دے روزے بھی رکھنے ہیں ماشاءاللہ، تہجداں بھی پڑھنے ہیں، قرآن بھی پڑھنے ہیں، دیگر نیک اعمال بھی کرنے ہیں، لیکن یہ تڑپ یہ چاہت ساڑھے اندر کدوں آئے گی؟ جدوں پہلی حدیث تے جو میں پہلے بیان کی او حب پیدا کرو، پھر الحمدللہ اس حب دی برکت نال اللہ دوسری حب بھی پیدا فرما دے۔ اے دونوں حدیثاں سامنے رکھ کے ذرا میری گفتگو سماعت فرمایا جے۔ انشاءاللہ الرحمن میں ایک چھوٹا جہا طالب علم تواڈے کول ایک پیغام لے کے آیا، مینوں امید ہے انشاءاللہ اگر تسی دل لا کے اج دے پیغام نو سنیا تو انشاءاللہ اللہ تواڈی اے بھی دنیا اور اگلی دنیا بھی بہتر فرما دیں۔ سننا ذرا، اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیاں ایک بندہ اللہ دے محبوب پیغمبر کو لایا، آ کے کہندا اللہ دے رسول مینوں تواڈے نال بڑا پیار ہے، میں تواڈے نال بڑی محبت کرنا۔ کنی کو محبت کرنا؟ کہنے لگا سونےو مال نالوں بھی ود کے، اولاد نالوں بھی ود کے، تے جان نالوں بھی ود کے۔ تے میری کفیت ہے جدوں میں گھر ہونا نا تے مینوں کوئی ٹینشن بن دی ہے، کوئی پریشانی بن دی ہے، سونےو سیدھا تواڈے کول آ جانا، تواڈا دیدار کر لینا، تواڈے نال ملاقات کر لینا، میرے دکھ ہی رب دور کر چھڑ۔ مینوں انج محسوس ہوندا ہے جویں پریشانی آئی کو نہیں۔ تے سونےو اج میں گھر بیٹھا سا تے بیٹھیاں خیال آیا اذا ذکرت موتی و موتک، کہ ایک ویلا آنا ہے جدوں میں بھی دنیا چھڑ کے چلے جانا ہے، ایک ویلا آنا ہے جدوں آپ نے بھی دنیا تو چلے جانا ہے۔ تے کل تے مصطفیٰ نے اچھیاں لوگاں نال ہونا ہے، انبیاء کرام نال ہونا ہے، تے میرے دل جو خیال آیا اگر میں جنت میں چلا بھی گیا تو سونے ہوئے میرا تے حال ہے جب تک تواڈے نال ملاقات نہ کرنا، تواڈا دیدار نہ کرنا، مینوں سکون نہیں ہوندا، تے کل میرا کی بنے گا؟ اماں جی فرما دیا نے انہیں اپنی محبت کا اظہار کیتا ہے، اجے محبوب نے جواب نہیں دیتا تے عرشاں تو رب نے جبریل دے ذریعے قرآن نازل کر دیتا۔ اے جو تواڈے سامنے میں ابتدائی آیتاں پڑھیاں نے، اے مقام آ گیا ہے۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اے میرے سونیا اپنے دیوانے پروانے نو کہہ دیو اللہ دے رسول دے آنکھیں لگدا رہی، اللہ دے رسول دا کہنا مندا رہی، اللہ دے رسول دی اطاعت و فرما برداری کردا رہی۔ صرف میں تینوں آپ دا ہی ساتھ نہیں، میں تے رب تینوں سارے نبیاں دا ساتھ عطا کر دیاں گا۔ صرف آپ دا ہی نہیں، من النبیین، اللہ فرماندے نے صرف آپ دا ہی نہیں، اپنے اس دیوانے نے کو سارے نبیاں دا ساتھ مل جائے گا۔ اللہ اللہ، آؤ لوگو خوشیاں دا راز بھی اس گل اندر جے، غمیاں تو نجات دا راز بھی اس بات اندر ہی جے، میری اور تواڈی کامیابی بھی اس بات اندر ہی جے کہ اسی اپنے محبوب دے نال پکی اور سچی محبت قائم فرما لئیے، اس تو بغیر گزار
गुजारा ही नहीं, इस तो बगैर कामयाबी हुई नहीं। आइए हुण बुखारी दी एक हदीस तुहानूं सुणावा। सहाबा ते सहाबा रे सहाबियात नूं भी अल्लाह ने किड्डा वड्डा शरफ अता फरमाया सी। मेरे महबूब पैगंबर दी एक सहाबी है हज़रत बरीरा रज़ी अल्लाह ताला अन्हु दा नाम है, और इन्हां दे शोहर मेरे पैगंबर दे सहाबी हज़रत मुगीस रज़ी अल्लाह ताला अन्हु अपनी बीवी नाल बड़ा ही प्यार करदे ने, बड़ी मोहब्बत करदे ने, लेकिन बीवी प्यार नहीं कर रही, मोहब्बत नहीं कर रही। अल्लाह अल्लाह इन्ना प्यार अपनी बीवी नाल करदे सन। एक दिन सहाबी रसूल बयान करदे ने, मैं वेख्या कि हज़रत मुगीस पिछे पिछे ने ते बीवी अगे अगे वे। बीवी आंदी है मैनू तलाक दे दे, मैं तेरे घर नहीं रहना। ते सहाबी रसूल हज़रत मुगीस अपनी बीवी नाल इन्ना प्यार करदे ने कि अखां चों अथरू आ गए ने, आंसू डिगदे ने कि मैनू तू छड्ड के ना जा। हज़रात एक गल ते भी समझ आई, जेड़े रब दे वली ने नबी दे सहाबी ने उन्हां भी ये दस्सिया कि अपनी अज़वाज नाल प्यार करना है, अपने घर वालियां नाल मुहब्बत। सिर्फ आ सहाबा ही नहीं, खुद नबी पाक अलैहिस्सलाम को पूछा गया, या रसूलल्लाह तुसीं सब नाल ज़्यादा प्यार किहदे नाल करदे हो? फरमाया अपनी बीवी ऐशा नाल रज़ी अल्लाह ताला अनहा। हुण साडे घर जो बगाड़ है ना, उसकी एक ये भी सब तो बड़ी वजह है, असी इजहार नहीं करते। असी आने ला जे दस छड़िया मैं अपनी बीवी नाल प्यार करना, लोग आखना जनानी थले लग्या है, घर लिया थले लग्या। और आओ लोगो ये शैतानी वसवसे जे, शैतानी शरारत जे, सारी कायनात दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैं अपनी बीवी ऐसा नाल प्यार करना। सवाल करने वाले ने फिर सवाल किया, सोने हो मेरी मुराद ये कि मर्दां चो किदे नाल करदे हो? आपने फरमाया मर्दां चो मैं अपनी बीवी दे बाप ते अपने सुसर अबू बकर नाल करना। बीवी नाल भी प्यार कीता ते अपने सुसर नाल भी। जिमें असी आने ना साड़ी बीवी साढ़े माँ प्यो का एहतराम करे, नबी पाक ने दसिया इवें तुसी अपनी बीवी दे माँ प्यो का एहतराम करो, अपनी बीवी दे माँ प्यो की इज्जत करो, तकीर करो। और इत्थे ही गल नहीं जे, अगली हुण गल सुनिया जे, बीवी नाल भी प्यार कीता, सिर्फ बीवी नाल नहीं बीवी दियां सहेलियां नाल भी कीता। जदों कुर्बानी का मौका हुंदा अल्लाह दे पाक पैगंबर फरमांदे आयशा जदों गोश्त तकसीम करन लगे ना, सब तो पहला मेरी बीवी खतीजा दियां सहेलियां नूं देवी, सब तो पहला उन्होंने देना। हत्ता कि आप घर दे अंदर होंदे अम्मा जी हाला रज़ी अल्लाह ताला अन्हा दियां, जो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बीवी हज़रत खतीजा दी सहेली सी, अजे बाहर ही हुंदी आवाज़ आंदी ते आका फरमांदे लगदा हाला आ गई ने, मेरी बीवी दी सहेली आ गई है। अल्लाह अल्लाह मेरे पैगंबर ने दसिया लोगो जे सुख दी जिंदगी गुजारना चाहते हो, मुहब्बत दी जिंदगी गुजारना चाहते हो, बीवियां नाल भी प्यार करो, घर वाले नाल भी प्यार करो, ते बीवी नाल भी प्यार। जिस चोखियां ने ते चोखियां नाल भी प्यार करना, ते जे एक के ते उहदे नाल भी प्यार पूरा पूरा प्यार देना। अल्लाह अल्लाह। आओ जेड़ी गल मैं दसना चाहना, हज़रत मुगीस नबी पाक दी, नबी पाक अलैहिस्सलाम दे सहाबी अपनी बीवी नाल बड़ी मुहब्बत ते प्यार करदे ने। बीवी खुला लेना चाहती है, तलाक लेना चाहती है। हज़रत मुगीस नबी पाक अलैहिस्सलाम को आए, कह लगे अल्लाह दे नबी जी ज़रा मेरी बीवी नूं समझा दिओ ना, मैं घर वसाना चाहना, मैं बड़ा प्यार ते बड़ी मुहब्बत अपनी बीवी नाल करना, पर मेरी बीवी मेरे को तलाक लेना चाहती है। नबी पाक अलैहिस्सलाम ने हज़रत बरीरा रज़ी अल्लाह ताला अन्हु बुलाया, फरमाया बरीरा तू अपने खावद नाल प्यार कर, मुहब्बत कर, तेरे नाल तेरा खावद बड़ा प्यार करदा है। हुण जेड़ा जवाब हज़रत बरीरा नबी पाक दी सहाबियां ने दिता है, ये जरा मुहब्बत ना सुनिया जे। अल्लाह अल्लाह। हज़रत बरीरा कहंदियां ने सोनियो ये तुहाडा मशवरा है या तुहाडा हुक्म है? जे ते हुक्म है ते फिर ओदी होर हसीयत है, ते जे तुहाडी राय वे ते फिर ओदी होर हसीयत है। अल्लाह अकबर। फरमांदियां ने सोनियो जे तुहाडा मशवरा ते तुहाडी राय वे फिर ते मैं कोई नहीं रहना, ते जे तुहाडा हुक्म है ते बरीरा अपनी जिंदगी कुर्बान कर देवेगी।
जे तुहाडा हुक्म है सोनियो फिर भावें खामद पसंद है वे कि नहीं, घर पसंद है वे कि नहीं, मैं अपनी जिंदगी नछावर कर देंगी। लोगो एहो ही जे मुहब्बत सहाबा दी, एहो ही जे प्यार सहाबियात दा। व मई युतिइल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमा अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन। एक और हदीस से गौर करे अजे मेरे और तुहाडे पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे एक और बड़े प्यारे सहाबी ने पिंड बस्ती विच रहन वाले, अल्लाह अकबर, आका कोल आया कर दे, कुछ तोहफे लैके आया कर दे। नबी पाक भी कुछ तोहफे दे छड़ दे। है बड़े गरीब सन, बड़े माड़े, कद भी छोटा जिहा, रंग भी एडा खूबसूरत नहीं। एक दिन कहन लगे अल्लाह दे नबी जी मेरी किते शादी होई कर दिओ, मेरा किते निकाह करवा दो। अल्लाह अल्लाह। दूसरी साइड तो एक अंसारी सहाबी कहने लगा अल्लाह दे नबी जी मेरी बेटी जवान है, किते रिश्ता ही कर दो। अल्लाह अकबर। नबी पाक ने फरमाया फिर ठीक है, मैं तेरी बेटी का रिश्ता इस सहाबी नाल कर देना वा। लेकिन सहाबी नूं एक गल जरा सुभान अल्लाह अकबर कबीरा, नबी पाक की एक गल सुन के आका अलैहिस्सलाम दे सहाबी ने जवाब नहीं दिता। फरमाया सुनियो चलो घर मशवरा कर ला बीवी नाल। कर गए, बीवी नाल मशवरा किया, सारे हालात बयान किए। बीवी ने कहा साड़ी बेटी तो आला खानदान दी है, अमीर घराने दी है, खूबसूरत भी है, तो दूसरी साइड ते जिदा इंतखाब किया गया है घर बुआ भी कोई नहीं, रंग काज भी कोई नहीं, ते माल दौलत भी कोई शय नज़र नहीं आ रही। तुसी इस तरह करो जाके मादरत कर आओ। अल्लाह अकबर। सहाबी रसूल मादरत करने वास्ते निकल लगे ते ओ बेटी ओ बच्ची अल्लाह साड़ियाँ बच्चियां नूं भी इंज दा बना दे। अल्लाह अल्लाह। अज वेख लो ना रुल गई जे दुनिया गंदियां मुहब्बतां पिछे पै के, गंदियां मुहब्बतां पिछे पै के। ओ बेटी जिन्हों माँ प्यो ने फुल्लां वांगू खड़ाया, ओ बेटी जिन्हों कलियां वांगू खड़ाया, 10-20 साल 15 साल स्कूल टाइम लैके भी गया, लैके भी आया, छड़ के भी आया, लैके भी आया, स्कूली तलीम भी दी है, असरी तलीम भी दी है, खान पीन भी दिता है, सूट काट भी सब कुछ दिते ने। अज गंदी मुहब्बत पिछे पै के इन्हें सोचा ही नहीं मेरे बाप की इज्जत किन्नी कुवे माशरे दे अंदर, महल्ले दे अंदर, पिंड दे अंदर, बस्ती दे अंदर। न बाप की चादर दा हया कीता, न माँ की चादर दा हया कीता, ना खानदान दी चादर दा हया कीता। एक गंदी मुहब्बत पिछे पै के अपनी भी जिंदगी बर्बाद कर लई, अपने जिउंदे माँ प्यो नूं भी मार गई है। आओ लोगो इन्हां गंदियां मुहब्बतां च कुछ नहीं जे पिया। जे कुछ लभना जे कुछ हासिल करना जे ते अपने महबूब दी मुहब्बत विच आ जाओ, अल्लाह दुनिया आखिरत दे सारे खजाने अता कर देवेगा। ये बच्ची बोल के आंदी है मेरे अबू जी किथे चले हो? बेटा इस तरह बात हुई तेरे रिश्ते दी, तेनों भी मैनू भी पसंद नहीं, तेरी माँ नू भी रिश्ता पसंद नहीं। बेटी बोल के आंदी है सोने हो फिर पसंद किनू है? फरमाया अल्लाह दे रसूल ने रिश्ता तय किया है। फरमाया जे मेरे नबी ने किया ते वसना अबू अम्मी जी मैं फिर मैनू रिश्ता कबूल है, हुण फिर इनकार नहीं हो सकता। नबी पाक कोल जांदे ने ते जाके सारी सूरत हाल दसी। आका अलैहिस्सलाम इन्ने खुश होए, इन्ने राजी होए, आपने इस बच्ची वास्ते बरकत दियां दुआवां फरमा दित्तियां। हदीस पाक दे अंदर आंदा है इस बच्ची दा निकाह होया, अल्लाह अकबर, अल्लाह ने औलाद अता फरमाई। फिर इस औरत दे खामद नूं एक जंग दे अंदर शहादत दा रुतबा भी मिलिया। अल्लाह पाक ने दौलतां इन्नियां अता कर दित्तियां। हदीस पाक अंदर आंदा मदीना मुनव्वरा दे अंदर सुबह ये औरत अपने घर का दरवाज़ा खोल के माल तकसीम करना शुरू कर देंदी, लैना लग जांदियां। शाम तक लैन वाले ते मुक जाते पर इस बीबी का माल नहीं सी मुकदा।
مال کیویں ختم ہوئے دعاواں مل گئیاں لیکن ملیاں کیویں مصطفیٰ دی اطاعت اندر مصطفیٰ دی محبت دے اندر آؤ لوگو محبت اختیار کرو اپنے محبوب دی یہ زندگی اندر نخار چاندے ہو زندگی اندر بہار چاندے ہو میں تے حیران تے پریشان ہو گیا صحابہ دی محبت وے کے پیار وے کے اللہ اکبر ایک پنڈ بستی دے رہن والا بندہ حدیث دے لفظ نے بدو جیا بندہ آیا آکے اندر اللہ دے نبی جی میں دس دیو قیامت کدوں آئے گی حدیث پاک اندر آندے نے سوال کیتا ادھروں نماز دا وقت ہو گیا اقامت کہی گئی نبی پاک نے جماعت کروا دیتی ہے نماز دے بعد آقا فرماتے ہیں کچھے ویو بندہ جنہیں قیامت دے بارے سوال کیتا سی ایک کھڑا ہو جاندہ یا رسول اللہ میں سوال کیتا ہے آپ نے فرمایا کدا سوال قیامت دے بارے فرمایا کدوں قیامت آئے گی سونے دس دیو آپ فرماتے ہیں سوال تے تو بڑا وڈا کیتا ہے میں نے اے تے دس تو قیامت دی تیاری کی تھی ہے کی تیاری ہے تیری قیامت دی حدیث پاک اندر میں خود پڑھے ہیں اے صحابی رسول کہنے لگا اللہ دے نبی جی چوکھیاں نمازاں تے کوئی نہیں چوکھے عمال تے کوئی نہیں میں لمبیاں چوڑیاں کوئی باتاں تے نہیں کیتیاں پر اینا ہے جے میں تواڈے نال تے تواڈے رب نال سچا پیار کرنا وا میں اللہ دے رسول نال محبت کرنا پیار کرنا آپ نے فرمایا پھر سن لے جدے نال تو پیار کرنا کل قیامت نو دے نال ہی ہوئے گا اس حدیث دے راوی حضرت انس فرما دے رہے رضی اللہ تعالیٰ عنہ جدو نبی پاک نے فرمایا نا جدے نال محبت کرنا ہے او دے نال ہی ہوئے گا اللہ اکبر لوگ ایک گل سن کے انہیں راضی ہوئے انہیں خوش ہوئے حضرت انس فرما دے نے اے تو پہلا کدی میں مسلمانانوں ایڈا راضی ویکھیا ہی نہیں خوش کیوں ہوئے راضی کیوں ہوئے کہ انہوں نے خوشی اس گل دے چاہ اس گل دا چڑھ گیا کہ اسی تے پھر سب نالوں زیادہ پیار ہی مصطفیٰ نہ کرنے سب تو زیادہ محبت ہی مصطفیٰ نہ کرنے ہم اللہ فیصلہ ہو گیا جے سترہ دے رہن والے ہو فیصلہ ہو گیا جے جیڑا بندہ دنیا دے اداکار نال پیار کرے گا اور مت سمجھے کل قیامت نو میں مدینے والے نال ہوواں گا نہیں حدیث نے فیصلہ کر دیتا ہے مداری گر نال پیار کرن والا مداری گر دے نال ہوئے گا کھڈاری نال پیار کرن والا کھڈاری نال ہوئے گا سنو لوگو جیڑا مدینے والے دے ہوندیا کسے لاہور والے نال پیار کرے گا پاک پتن والے نال پیار کرے گا اجمیر والے نال پیار کرے گا پنڈی والے نال پیار کرے گا پھر او دے نال ہی ہوئے گا تے جڑا ساری دنیا نو چھڈ کے مصطفیٰ نال پیار کرے گا کل قیامت نو مصطفیٰ دے نال ہوئے گا فیصلہ ہو گیا جے فیصلہ اللہ سانو مصطفیٰ دی رفاقت نصیب فرمائے میرے پیارے بھائیوں بزرگوں غور فرماؤ کیسی محبت صحابہ دی کنا پیار سی نبی پاک علیہ السلام دے نال اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے جدو دوپہر دا ٹائم اللہ دے رسول ساڑھے گھر تشریف لے آئے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرما دے عائشہ کوئی خیر نہیں لگ دی اس وقت کدی اللہ دے رسول ساڑھے گھر تشریف نہیں لے آئے کوئی خیر پتہ نہیں کی معاملہ ہے آقا تشریف لے آئے فرمایا ابو بکر اپنے اردے گردہ لوگاں نو ذرا اٹھا دیو میں کوئی خاص گل تواڈے نال کرنی ہے فرمایا سونے پریشان نہ ہو سارے تواڈے رازدان ہی بیٹھے نے آقا فرماندے نے اچھا پھر سن رب نے مینوں اجازت دے دیتی حکم دے دیتا ہجرت کرن دا میں ان مکہ چھڈ کے مدینے چلے جانا ہے حضرت ابو بکر صدیق نے جدوں سنیا رضی اللہ تعالیٰ نو فرماندے نے سونےو صدیق نو بھی نال لے جاؤ منو بھی نال لے جاؤ میں تواڈے نال جانا ہے اما جی فرما دیاں نے جدو نبی پاک نے وعدہ کر لیا ابو بکر میں تینوں نال لے کے جاواں گا اما جی فرما دیاں نے میرے باپ دی خوشی نال آنسواں نال داڑھی تر ہو جاندی ہے
کہ میں نبی پاک نال مدینے جاواں گا، مصطفیٰ دا ساتھ مل گیا، مصطفیٰ دی رفاقت مل گئی ہے۔ اللہ اللہ اینی خوشی ہوندی صحابہ کرام نو جدو مصطفیٰ دا ساتھ مل جاندا، آقا علیہ الصلوۃ والسلام دی رفاقت مل جاندی۔ بڑے تو بڑے رہے بچیاں دی محبت ویکھ لو۔ حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں کافی دن ہو گئے میں اللہ دے رسول کول نہ گیا، ملاقات نہ ہوئی، دیدار نہ ہویا، تے میری والدہ نے پوچھیا وے حذیفہ کنے کو دن ہوئے نہیں مصطفیٰ دی ملاقات کیتے ہیں، دیدار کیتے ہیں؟ فرمان لگے امی جی کافی دن ہی ہو گئے نے میں اللہ دے رسول کول نہیں گیا۔ فرمایا جدو میں نے بات کی تھی تے میری ماں غصے وچ آ گئی تے میری پنجابی زبان واہ واہ کیتی ماں نے کہ اینے دن ہو گئے نے تو مصطفیٰ کو گیا ہی نہیں، دیدار ہی نہیں کیتا، ملاقات ہی نہیں کیتی، جلدی جا مصطفیٰ کولو۔ کہنے لگے میں کہ امی جی میں نہیں جانا مصطفیٰ کولو۔ آقا علیہ السلام کو تشریف لے آئے، مغرب دی نماز پڑھی، ملاقات دا موقع نہ ملیا، عشاء دی نماز پڑھی، ملاقات دا موقع مل گیا۔ حضرت حذیفہ فرماندے نے اے اللہ دے نبی جی میرے واسطے بھی دعا کرو تے میری ماں واسطے بھی دعا کرو، منوں بھی اللہ معاف کر دے، میری والدہ نو بھی اللہ معاف کر دے، تے تسی بھی دعا کر لو اللہ جنہ دے ماں پیو ٹر گئے نے اللہ اپنی رحمت نال جنت عطا فرما دے۔ حضرت حذیفہ فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، آقا فرماندے نے حذیفہ آج میرے کو ایک فرشتہ آیا جڑا ادوں پہلا کدی نہیں سی آیا، انہیں آ کے مینوں بشارت دیتی ہے سونےو اللہ دی طرفوں خوشخبری آئی جے کہ اللہ پاک نے جنت دے نوجواناں دی سرداری تواڈے نواسے حسن و حسین نو عطا کر دیتی ہے۔ جنت دے نوجواناں دی سرداری تواڈے نواسے حسن و حسین نو مل گئی ہے، تے جنت دیاں عورتاں دی سرداری تواڈی بیٹی فاطمہ نو مل گئی ہے۔ میں یہ حدیث اس بات بیان کرنا ہر خطبے کی کوشش کر کے ایک بڑا تعصب لوگاں نو دیتا گیا ہے، بڑا جناب غلط لوگاں نو پڑھایا جا رہا ہے کہ جی اہل بیت نو نہیں مان دے، نعوذ باللہ استغفر اللہ، حسن و حسین نو نہیں مان دے۔ آؤ لوگو حسن و حسین تے ساڑی جند تے ساڑی جان ہے، حسن و حسین تے ساڑے دل دا سرور تے چین ہے، اسی انہاں نہ کیویں نہ پیار کریے، ساڑا تے عقیدہ ہی ہے، ساڑی تے دعوت ہی ہے۔ جب تک حسن و حسین نو نماز وچ یاد نہ کریے رب نماز قبول ہی نہیں کردا۔ جب تک نماز وچ انہاں تے درود پاک نہ پڑھیے اونی دیر تک کوئی نماز نہیں ہوندی، او ظہر دی ہوئے تاں، او عصر دی ہوئے تاں، مغرب دی ہوئے تاں، عشاء دی ہوئے تاں، فجر دی ہوئے تاں، عید دی ہوئے تاں، نماز جنازہ ہوئے تاں، کوئی نماز ہوئے اونی دیر تک وہ نماز ہی نہیں جب تک درود پاک اہل بیت نہیں۔ اللہم صلی علی محمد و علی آل محمد، آل وچ آگئے حسن بھی آگئے، میرے حسین بھی آگئے، سیدہ فاطمہ بھی آگئی رضی اللہ تعالیٰ عنہ، شیر خدا حضرت علی المرتضیٰ بھی آگئے۔ اس واسطے یہ جڑا تعصب ہے میں دور کرنا چاہنا، میں پنڈا شہرہ علاقے اندر یہ بات عام کر رہے ہیں۔ لوگوں حقیقت وچ اہل بیت نال پیار یہ لوگ کر دینے جنہ دا عقیدہ ہے انہی دیر کوئی نماز نہیں، وہ دعا نہیں جب تک اہل بیت درود و سلام ہی نہیں۔ اس واسطے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگوں کنا پیار سے صحابہ کرام نو آپ علیہ السلام جدو مدینہ منورہ تشریف لے آئے نا، سبحان حضرت انس فرما دے نے جدن مدینے دے لوگ جدو آپ تشریف لے آئے، جدن آپ مدینے آئے اس دن جنہ مدینہ چمکیا سی کدی انہ چمک مدینے اساں ویکھی ہوئی نہیں، ہر پاسے جگمگ ہو رہی ہے، خوشیاں ہی خوشیاں نے، رونقاں ہی رونقیاں نے، بڑے تو بڑے رہ گئے، معصوم بچیاں بھی کہہ رہی نے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں،
اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں اج آئے پیر حقانی نے مائی آمنہ دے دل جانی نے جبریل جدے در بانی نے اسی شہزادیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں چھوٹے چھوٹے بچیاں بھی ترانے پڑے نے محبت دا اظہار فرمایا پھر ایک ویلا آیا مکہ فتح ہو گیا نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے فتح عطا فرما دیتی وہی انصاری صحابہ جو مدینے نبی پاک نال گئے سن انہاں سمجھیا انہاں مکہ فتح ہو گیا مکے دے اندر پھر رونقاں لگ گئیاں نے تے کتے ایسا نہ ہوئے نبی پاک ان مکے ہی رہ جان مدینے واپس ہی نہ جان اللہ اکبر پریشانی اللہ اکبر دل وچ پریشانیاں آ رہیاں نے آقا علیہ السلام نو پتہ چلے آپ فرماندے نے او انصاری صحابیو کیوں پریشان ہو گئے ہو نہ پریشان ہوو ہن میرا جینا بھی مدینے تے میرا مرنا بھی مدینے ہن میں مدینہ ہی رہنا ہے جانا بھی مدینے والے نال نہ پریشان ہو آپ مکہ فتح ہون دے بعد حنین دی طرف گئے نے حنین فتح ہویا بڑی مال غنیمت ملی اللہ دے محبوب پیغمبر دا طریقہ کار آپ نے ساری مال غنیمت مکے والے جی تقسیم کر دیتی ہے پھر مدینے دے صحابی گلاں کیتیاں قربانیاں آساں دیتیاں جگہ آساں دیتی تے اج مال ملے تے سارا مکے والے انہوں دے چھڑے ہیں میرے محبوب پیغمبر نے فرمایا او میرے انصاری صحابیو او مدینے والے ہو کیوں پریشان ہو گئے جے اما تسی اس بات تے راضی نہیں جے کہ او مکے والے مالو متا لے گئے نے تے تسی آمنہ دا لے جاؤ او مال لے گئے نے تے تسی آمنہ دا لال لے جاؤ تسی اس گل تے راضی نہیں کیسا ترجمہ کیتا شیخ پوری رحمت اللہ علیہ نے سو وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آئے تے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاون اونٹ بکریاں گائی اسی کرانو لے کر جائیے حوض کو سردہ سائی اور لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا اللہ اکبر اے جے انداز محبت دا صحابہ کرام دا ایک روایت ہے پھر غور کرو پھر میں انشاءاللہ اگلی بات سمجھاواں حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ انہ دی بی بی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام الحجرت واتے گئیاں نے سفر تو جدو واپس آ رہی نے مدینے تو باری نے تے اماں جی تے وقت آ گیا ڈیلیوری کیس ولادت دا وقت قریب آ گیا صحابہ دی محبت دا کیا مہار ہے اس تو ود کے ہور محبت کی ہو سکتی ہے تے نبی پاک علیہ السلام اپنا سفر جاری کرن لگے نے تے حضرت ابو طلحہ نو دس دیاں نے منو تے اے مسئلہ درد شروع ہو گئی ہے ہون کی بنے گا آقا ٹور چلے نے سی پیچھے رہ جاواں گیاں حضرت ابو طلحہ رضی اللہ تعالی فوری دعا کر دیں اللہ تو جان دلاں دیاں پیتانو اسی تیرے نبی نال کنا پیار کرنے کوئی شک نہیں اس وقت منو تو بیٹیاں بیٹا عطا کرنے والا ہے پر اے میرے اللہ منو اس وقت نہ بیٹی چاہی دیئے نہ بیٹا چاہی دے اس وقت چاہی دے تے مصطفیٰ دا ساتھ چاہی دے
ساڑی خاص وے اسی نبی پاک نہ سفر تے گئے سا مدینے ہو گئے سا مصطفیٰ دے نال گئے سا ہن واپس آ رہے ہیں تے ساڑی ایک خاص ہے جویں نبی نال گئے سا ایویں نبی نال واپس مدینے بھی جائیے حدیث پاک اندر آندہ اماں جی دی دردی رب نے ختم کر دی تھی سفر شروع کر لیا مدینے پہنچیاں تے اللہ پاک نے دوبارہ اللہ نے اپنی رحمت نال بیٹا عطا فرما دی تھا ویکھ لو تھی پتر مل رہے ایک پاسے تے صحابہ کہندے نے پہ اللہ اکبر پتر نہیں چاہیے دا تھی نہیں چاہیے دی اللہ چاہیے دا تے تیرے نبی دا ساتھ چاہیے دا تیرے نبی دی رفاقت چاہیے دی آؤ لوگو اے طریقہ اے انداز اختیار کرو اپنے نبی نال محبت دا ہن دوسری گل جڑی دسنا چاہنا صرف محبت ہی نہیں کیتی محبت دا معیار تے بھی پورے اترے نے محبت دا تقاضا بھی سکی محبت نہیں کیتی جعلی محبت نہیں کیتی ساڈے ورگی صدقے جاواں واری جاواں تو جدو نبی دی گل دی واری آوے پھر کھبے جاواں سجے جاواں دھوکھا نہیں دیتا فریب نہیں کیتا محبت کیتی ہے تے پھر او دا تقاضا بھی پورا کیتا ہے تے جے تقاضا پورا کریے تے پتہ رب کی عذاب دیندا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم تیسرا سبارہ اللہ فرماندے لوگو جے چاندے ہو تو آڑے نہ رب پیار کرے رب محبت کرے تے پتہ جے جتنا رب پیار کر دے اللہ پاک کلے ہی نہیں جے کر دے اللہ جبریل نو بلاندے نے اے میرے جبریل 17 دے اندر فلانا بندہ میرے نبی نال پیار کر دے میں رب دے نال پیار کرنا تمہیں دے نال پیار کر تے جا نالے اعلان کر دے جننے بھی فرشتے نے 7 آسماناں تے جننے فرشتے نے جنہیں زمین تے آئے نے اعلان کر دے فلانا بندہ نبی پاک نال پیار کر دے رب دے نبی نال پیار کر دے رب او دے نال پیار کر دے او سارے او فرشتے ہو تسی بھی او دے نال پیار کرو تسی بھی او دے نال محبت کرو اللہ اکبر آقا فرما دے نے پھر اتنے ہی بس نہیں اوہی گل اللہ زمین تے اتار دین دے نے اس زمین تے عام بندہ ہے نارمل بندہ ہے کوئی تعلیم بھی نہیں ایڈی اعلیٰ قسم دی کوئی جناب لین کروزنا بھی نہیں کوئی کوٹھیاں دا مالک بھی نہیں صرف کی یہ نبی پاک دی محبت میں زندگی گزار دے آپ دی اطاعت و فرما برداری زندگی گزار دے لوکاں دے دل چ رب نے گل پائی لوگ دی سب نالوں زیادہ عزت کر دینے لوگاں دے دل چ رب پا دیندے اور میں ویکھے اللہ دی قسمیں لوگ جتیاں چکنا او دی جتی اٹھانا اپنے واسطے بیسے صاحب دا سمجھتے نے اس واسطے کہ اے مدینے والے دا غلام ہے مدینے والا محبت کرنے والا بندہ ہے اللہ اکبر پہلی گل تے وے مصطفیٰ دے آنکھیں لگو گے تے رب پیار کرے گا تے دوسری گل اس آیت اندر فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تے اللہ اس بندے دے سارے گناہاں نو بھی معاف فرما دے گا نبی دے آنکھیں لگے ہیں آپ دی اطاعت کریں محبت کریں رب دی بھی محبت مل دی ہے تے بولو گناہاں تو چھٹکارا بھی گناہاں تو چھٹکارا بھی ملتا ہے اور کیسی محبت کیسی پھر محبت دا تقاضا پورا کیتا صحابہ نے اللہ اکبر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا نکلو اللہ دے رستے اندر جہاد واسطے اعلان ہو گیا حضرت حنظلہ بن ابی عامر رضی اللہ تعالیٰ نکلے شہادت دا رتبہ پا لیا انہاں دی بیوی آ جاندی ہے آ کے آندی اللہ دے نبی جی تسا جدو جہاد دا اعلان کیتا نا تے میرے خامد نے تے اجے غسل کرنا سی تے کنی پاس پا گئی کہ نبی نے فرمایا نکلو نکلو اللہ دے کنی آواز پا گئی تے غسل بھی کیتا تے میں دسنے سواتیں آئی ہاں میرے خامد نو غسل دے لے آجے آج جنہیں اسی آئے نا مسجد آج مصطفیٰ دی محبت وجہد کر کے جا جدوں اللہ اکبر ہوئے تے اسی اللہ دا حکم مان کے سب کو چھڑ کے مسجد آ جانے پتہ تے لگے نا اسی مصطفیٰ نے پیار کرنے والے لوگ
محبت کرنے والے لوگ تے جے اسی 5 ٹائم نماز بھی نہ پڑھیے، روزے بھی نہ رکھیے، صدقہ و خیرات بھی نہ دئیے، تے آکھیے اسی عاشق رسول اہل حدیث اہل سنت اور جیڑا نماز ہی نہیں پڑھدا، جیڑا قرآن ہی نہیں پڑھدا، رمضان دے روزے ہی نہیں رکھدا، اسلام دیاں بنیاداں دی پورا نہیں اتردا، وہ اہل حدیث اہل سنت تے کہلانا دوسری بات ہے، وہ تے صحیح مسلمان ہی نہیں بندا۔ اس واسطے آؤ اللہ دے محبوب دی سانو اللہ صحیح محبت نصیب فرمائے۔ آقا فرماندے نے حنظلہ دی بیوی پریشان ہون دی کوئی لوڑ نہیں، میں آپ ویکھیا تیرے خامد نو تے آسمان دے فرشتے غسل دے رہے۔ اللہ اللہ، رب نے فرشتیاں دی ذمہ داری لا دیتی، غسل دے رہے نے، لیکن تقاضا پورا کیتا محبت دا، ادھروں سنیا تے ادھروں من کے وکھا دیتا ہے۔ اللہ واللہ، بس 5-6 منٹ دے اندر میں تانوں 5-6 حدیثاں سنا کے اجازت چاہاں گا سنا ذرا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ مکہ چھڑ کے مدینے آئے نا، 16 یا 17 مہینے آپ نے ادھر نو منہ کر کے نماز پڑھائی، نال میرے نبی دا جی کردا سی کدوں مینوں رب حکم دے وے تے میں ادھر منہ کر کے مسجد حرام ول چہرہ کر کے نماز پڑھاواں، تے میرے پیغمبر نالے دل دی خاص سی تے نالے انج اسمانہ تو ویندے سن، رب نے اتوں ہی تصویر کھچ کے دوجے سپارے چ فٹ کر چھڈی ہے۔ قد نرا تقلب وجہک فی السماء، اللہ اکبر۔ 16-17 مہینیاں دے بعد عصر دے وقت حکم آیا سونے ہو جدھر تہاڈا جی کردا ہے ادھر دل کر ادھر ہی چہرہ کر کے نماز پڑھ لو۔ نبی پاک نے عصر دی نماز پڑھائی مسجد حرام وال چہرہ کر کے، تے آپ دے پیچھے نماز پڑھ کے ایک صحابی دوسرے محلے اندر جاندے نے، اوتھے انصار صحابہ دی جماعت ہو رہی ہے، تے اے صحابی آواز لاندا ہے میں ہنے اللہ دے نبی دے پیچھے نماز پڑھ کے آیا، صحیح بخاری دی حدیث جے، آواز لاندا ہے میں ہنے نماز پڑھ کے آیا، قبلہ تبدیل ہو گیا ہے، آپ نے آج مسجد حرام وال چہرہ کر کے نماز پڑھائی۔ سنو 17 دے رہن والے ہو، ایتھے دے نماز دے باہر نہیں اسی من دے، 1 نہیں 2 نہیں 10 نہیں 100 دی تعداد وچ حدیثاں ہوندیاں نے، اسی باہر نہیں من دے۔ صحابہ دی عظمت نو سلام، انہاں نماز وچ سنیا کہ نبی نے اج چہرہ ادھر کیتا ہے، انہاں ادھروں چہرہ پھیر کے بیت المقدس والوں ہٹا کے تے مسجد حرام وال کر لیا۔ اللہ تو انہوں مدینے دی زیارت نصیب فرمائے۔ میں آتے دیکھ کے آیا نا، اور 2 قبلیاں والی مسجد، پہلا ادھر قبلہ سی پھر قبلہ تبدیل ہو گیا۔ اے جے نبی دے یار، اے نے نبی نے صحیح وفات محبت کرنے والے نماز دے ویچی سنیا کہ نبی پاک نے اج ادھر منہ کر کے پڑھیے، تے ایمان نہ دسو نماز ویچی چہرہ پھیریا کہ نہیں، رخ پھیریا کہ نہیں؟ اسی حدیثہ سن دے رہنے ہیں لیکن ٹس تو مس نہیں ہوندے، اور ٹھیک ہے جی حدیث ہوئے گی، ٹھیک ہے اللہ دے نبی دا فرمان ہوئے گا، پر ساڈے مولوی صاحب نے سانو انج دسیا ہے، ساڈے مفتی صاحب نے انج دسیا ہے، ساڈے علامہ صاحب نے انج دسیا، اور مینوں اللہ ذوالجلال دے قرآن دی قسم اٹھا کے کہنا، اور عقیدہ اے بناؤ جدو مصطفیٰ دی بات آ جائے او دے مقابلے چ اپنے کی، بگانے کی، بڑے کی، چھوٹے کی، سارا جہان چھوٹ سکتا ہے، پر مصطفیٰ دی گل چھوٹ سکتی جنی دیر ہے معیار نہیں بنے گا، اے عقیدہ نہیں بنے گا، اس وقت تک کامیابی ناممکن ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ دا طواف کر رہے ہیں، تے دوران طواف حضرت امیر معاویہ بیت اللہ دے چارے کونے نو ہاتھ لگا رہے ہیں، مس کر رہے ہیں۔ حضرت عبداللہ ابن عباس نے دیکھے، فرمایا امیر معاویہ کی کر رہے ہو؟ نبی پاک دا طریقہ کار ایسی، آپ حجر اسود نو بوسا دین دے، رکنے یمانی نو ہاتھ لگان دے، باقی 2 کونے نے نہ بوسا دین دے نہ ہاتھ لگان دے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کتنی بڑی شخصیت نے، کتنے بڑے عظیم انسان نے، فرماتے نے عبداللہ
اللہ دا کر یہ محبت کی جائے یہ پیار کیتا جائے اے تے گل انہاں دی واقعی بڑی درست ہے محبت کرنی چاہیے پیار کرنا چاہیے لیکن اگلی گل تے غور کرے آجے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ کیا تو نبی پاک دا طریقہ پسند نہیں جو نبی پاک نے دو کونیاں نو ہاتھ لگایا حجر اسود نو بوسا دیتا ہے رکن یمانی نو ہاتھ لگایا دوسرے نو طواف دے دوران نہیں لگایا کیا اے طریقہ تو انو پسند نہیں جو قرآن دی آیت پڑھی نا تے امیر معاویہ رضی اللہ تعالیٰ فرما دینے عبداللہ میں تیرا شکریہ ادا کرنا تو میری رہنمائی فرما دیتی ہے کہ آج دے بعد میں ہون اوہی کام کرانگا جویں مصطفیٰ نے کیتا ہے ایسی صحابہ دی محبت معیار محبت جویں محبت کیتی ہے پھر او دا تقاضا بھی پورا کیتا ہے حدیثاں پڑھیاں پئیاں نے صحابہ کرام دی شان اندر صحابہ کرام دی محبت اندر اللہ دے محبوب پیغمبر نے جدوں حکم فرمایا پھر اونا ٹس تو مس نہیں حتیٰ کہ حضرت عبداللہ ابن مسعود مسجد میں آ رہے ہیں آپ خطبہ ارشاد فرمان واسطے کھڑے ہوئے آپ نے فرمائی جلس بیٹھ جاؤ صحابہ دے ایمان نو سلام جتیاں والی جگہ ہی سن وہ چھئی بیٹھ جاندے ہیں آپ نے فرمایا عبداللہ اگے آ جاؤ فرمایا سونے ہو کنی آواز پہ آگئی سی تسا حکم فرمایا بیٹھ جاؤ تے ہون میں قدم اگامی پٹ سکدا ہون میں کیویں قدم اگاں پٹاں ایسی صحابہ کرام دی محبت اللہ کرے سانوں بھی انج دی محبت نصیب ہو جائے یقین جانو اسی دعوے بڑے کرنے بڑے سڈے بڑے دعوے نے لیکن عملی حالت میں میں اور تسی اسی زیرو بن کے رہ گئے ہیں آؤ اج دے جمعے دا خلاصہ لبے لباب ہے جے کہ بنا مصطفیٰ دی محبت دے چھٹکارا نہیں جے ہونا تے محبت دے تقاضے تو بغیر بھی گزارا سب تو زیادہ بڑھ کے اپنے محبوب نال پیار کرو محبت کرو پھر آپ دی اطاعت و فرما برداری اختیار کرو انشاءاللہ اللہ دنیا بھی بہتر فرما دے گا آخرت بھی بہتر فرما دے گا صحیح بخاری دی حدیث نبی علیہ السلام نے فرمایا کل امتی یدخلون الجنہ میری ساری امت جنت اندر جائے گی قیل من ابا قال من اتانی دخل الجنہ ومن اسانی فقد ابا وہ جنت وچ نہیں جائے گا جیڑا میرا انکار کر دے گا صحابہ نے کہا کیلا یا رسول اللہ سونے تہاڈا کون انکار کر سکتا ہے تہاڈا کون انکار کر سکتا ہے فرمایا قال من اتانی دخل الجنہ جیڑا میرے آنکھیں لگے گا وہ تے میرے نال جنت وچ جائے گا قال من اتانی دخل الجنہ ومن اسانی فقد ابا تے جیڑا میرے آنکھیں ہی نہ لگے انہیں انجے جویں میرا انکار ہی کر دیا انہیں میری گل نہیں منی تے انہیں میری ذات دا انکار ہی کر دیتا ہے میرے پیارے بھائیو نبی پاک دے حسن دا کون انکار کافر بھی آندے سن تسی سب نال سونے ہو سب نال خوبصورت ہو وفادار بھی ہو امانت دار بھی ہو دیانت دار بھی ہو شرافت والے بھی ہو عزت والے بھی ہو کوئی کمی نہیں تو آڈے تے پھر لڑائی کا دی سی جھگڑا کا دا سی کہ نبی پاک دی گل نہیں سن مانتے آپ دے آنکھیں نہیں سن لگ دے یہ ہوئی حال آج ساڑا بن گیا اسی دعوے اہل حدیث سے کرنے ہیں اہل سنت دے کرنے ہیں لیکن عملی حالت ساڑی بالکل زیرو اللہ دے حضور دعائے اللہ نبی دا سچا پیار نصیب فرمائے اللہ آپ دی صحیح اطاعت و فرما بردار والی زندگی نصیب فرمائے میرے پیارے بھائیو بس ایدے ویچی کامیابی جے اطاعت و فرما برداری دی زندگی مل گئی انشاءاللہ کامیابی ہوئی کامیابی ہے تے جے نبی دی سنت عمل نہ ہویا اور ایک صحابی سا نام اللہ اکبر بیان کر دے نبی پاک نے ایک بندے نے ویکھیا کھبے ہاتھ نال کھا رہا آپ نے فرمایا یار سجے نال کھا کہنے لگا میرا سجا کام نہیں کردا اللہ دا کام کردا سی آپ نے فرمایا اچھا پھر ہن جے نہیں ہو کردا تے نہ ہی کرے ساری زندگی وہ کوشش کردا رہا سجے نال کھان دی پر کھا تے انہیں انکار کنیاں گلاں دا کیتا ہے ایک حکم دا انکار کیتا ہے نا کہ میرا سجا کام تے اسی پانچ ٹائم انکار 5 ٹائم تے سب نے سانو کچھ نہیں ہویا اور جے کچھ نہیں ہویا تے پھر بھی اللہ دا شکر کر کے توبہ کر لیں پکڑ آن لگیاں کوئی دیر نہیں لگ دی رب پکڑن تے آوے تے مصطفیٰ دی ایک سنت انکار تے پکڑ لیں اس واسطے
مصطفیٰ دی سنت نال پیار کرو، اللہ دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرما دے گا۔ اقول قولی ھذا واستغفر اللہ، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔